اب میں ملتمس ہاں انتہائی واجب القدر نفیس و ذاکری جناب ذاکر آل محمد مخدوم سید علی نقی کانگ صاحب سے کہ وہ آن اور فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمان، انہاں دی آمد اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بواز بلند صلوات۔ تبرکن سورت فاتحہ بسم اللہ الرحمن الرحیم۔ یا محبوب بحق محمد مصطفیٰ، یا علی بحق علی علیہ السلام، یا فاطر السماوات بحق جناب سیدہ، یا محسن بحق حسن علیہ السلام، یا قدیم علیہ السلام بحق حسین علیہ السلام، مرلہ ساری عبادت ویسے ثواب قبول فرما، بانیان دا پرخلوص درجہ بچھایا اپنی بارگاہ قبول فرما، عزاداری دا سلسلہ نسل وچ منتقل فرما، مرحومین دے درجات بلند فرما، کریم آلک واسطہ یا اپنی ربوبیت دا جتنے ماتمیان صفیہ ذات حاضر شریح حجات قبول فرما، شیعہ نے حیدر قرار نو مسجدان آباد کرن دی توفیق عطا فرما، سارے وارث دا رہو جل فرما، اللہم صلی علی محمد و آل محمد و جل فرج آل محمد، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صد نشین محفل زیر کساہ وجہ نزول آیت خلعتا، مخدرات عصمت سائن سلطانہ دھرائن عصمت دیلا محدود مملکت دی ملکہ، جس بیوی دی پاک و دلک و حسین تخل سانی زہرہ معظمہ دی ذات اقدس دے اکھی نوٹ کے اوچے آواز نال صلوات پڑھو، سلوات گناواں دی معافی دا بہترین ذریعہ ہے، خشوع حضور دے نال سلوات پڑھو والے محمد، اللہم صل علی محمد ذکر پاک دی قبولیت دی خاطر، بیماراں دی صحت یابی دی خاطر، اپنی دعا دی قبولیت دی خاطر باردی کر درود ہدیہ پیش کرو بارگاہ، صدا تو مومنین دی گاستے میں ذکر پاک دا باز کر، خطیب منبر سلونی دروازہ شہر علم در شہر حکمت آبشار حق شہر یار فکر، امیر کائنات علی بن ابی طالب دی ببرکت ذات ایک بلند آواز نال صلوات پڑھو، سفر دا مہینہ رواں دواں ہے تو اس مہینے دے حوالے نال میں تاریخ اسلام وچوں چند روشن تے منور حروف چن کے ایک ولائی جا گلدستہ تیار کیتا، اس نے انتہائی جوش و جذبے دے نال انتہائی عقیدت دے نال تہاڈیاں جولیاں دی زینت بناون دا مسمم ارادہ رکھتا، امید وا سکے یقین کامل لے جس مومن ملائی دے تختی دی دل تے
یہ چراغ راہ مستقیم روشن ہو گیا، کم از کم مولائی قبر دے گپ اندھیرے تو محفوظ رہا سی، کوئی تھکے تھکے محسوس ہو گئے۔ دنیا دے نقشے تے نقل شروع کر دیتے، 1600 میل لمبا اور 600 میل چوڑا، ایک جزیرہ نما زمین دا ٹکڑا ہے جسنوں ماہرین نے عرب دا نام دیتا ہے۔ تم سمجھ سو جی نوجوان بھائی، چونکہ سامعین اس زیادہ تعداد نوجوان بھائیاں دیے تو میں مشکل گل شروع کر دیتی، لیکن منوں تھکے تھکے محسوس پہ ہوتی ہوگا جی مجلس سے ہوں شروع ہوئی ایک والی اچھا کہ حیدری مہربان دیئے ہوں۔ 1600 میل لمبا بھائی جان، 600 میل چوڑا، جزیرہ نماز زمین دا ٹکڑا ہے جسنوں عرب دا نام دیتا ہے۔ تو سگور نہیں فرمایا میں جزیرہ نما آکھے ہے، جزیرہ اس نوادن جس دے چاروں اطراف تے پانی ہو، جزیرہ نما اس واسطے آ گیا اس زمین دے ٹکڑے تے تین اطراف تے پانی ہے اور ایک سمت تے خشکی، عرب دی سر زمین تے چھوٹے بڑے 20 ملک آباد ہیں۔ طریق دا سفر اگر میرے نال طے کر لو تلو تفاس داد نہ بھی دیو بس سر ہلاندے آؤ، دوسرے جا کر سر ہلانا چنگا نہیں سمجھتے تو میرے والوں چھٹی ہے، ساری ہلا لو میں راضی ہوں، بس تائید ہونی چاہیے ایک مہربانی کرے اج نہ ہلایا اینج ہلایا فجا جی صاحب مہربانی صاحب۔ اس زمین دے گتے تے جزیرہ نما تے چھوٹے بڑے 20 ملک آباد ہیں، تائید چاہنا جی جڑے کدے کدے کتاب پڑھتے ہیں۔ انہاں ملکیں چ بھائی جان ایک ملک ہے جس نو بیت اللہ تو سجے پاسے ہون دی وجہ تو یمن دا نام دیتا ہے، تھوڑے جزا مفہوم جڑے تھوڑا عربی لغت نو سمجھ دیو عربی زبان نو سمجھ دیو، جڑے سعودی عربیہ رہے ہو یا دبئی رہے ہو نہیں بھی پڑھی عربی لیکن اتھے جان دی وجہ تو عربی سمجھ دیو، سجی سمت نو سجے پاسے نو سجے ہاتھ نو عربی یمین آ دے، چونکہ ملک بیت اللہ تو سجے پاسے آباد ہے اس واسطے اس ملک دا نام ہے یمن۔ اچھا چلو تھوڑا ماحول بہتر ہو جائے، تھکان دشمن دے ویڑے لگی جائے، تسی حشاش بشاش ہو جو، اگر کسے نو پیاس دا غلبہ ہے تے پیاس مک جائے، اگر کوئی بندہ بک ہے تے بک دی کفیت ختم ہو جائے، اگر کوئی بندہ گرمی محسوس کر رہا ہے تے گرمی محسوس نہ ہوئے، اگر کسی نو گھر دی یاد ہے تو یاد ختم ہو جائے۔ میں جملہ ایک ایسا پڑھنا چاہنا ہوں، میرے آج دے اس موضوع دا حصہ نہیں لیکن میں تھوڑی طبیعت ویکھ کے میرا دل چاہدا تھوڑا چہرہ غلاماں کو کھل بن جائے۔ اللہ دی کائنات دا مرکز ہے زمین، جڑے میٹرک یا میٹرک پلس بیٹھے ہو تحقیقی سطر ہے، بے شک گوگل سرچ کر لو ہے، جتنے سیارے اللہ خلق کیتے ہیں نا سب تو مرکزی سیارہ ہے زمین، زمین دا مرکز ہے سر زمین عرب، سر زمین عرب دا مرکز ہے مکہ، مکہ دا مرکز ہے بیت اللہ، بیت اللہ دا مرکز ہے جوف کعبہ، تو آڑے تے میرے مولا دی آمد ہوئی ہے جوف کعبہ ہے، دل بنے تے بولا ہے، دل بنے تے بولا ہے مہربانی صاحب حیدری۔ بیت اللہ دے کسے کونے چ نہیں بھائی، جڑے جاگ دے بیٹھے ہو جاگ دے بندیاں دا مزاق کر رہا ہوں، بیت اللہ دے کسے کونے چ نہیں بلکہ جوف کعبہ چ بھائی جان، کعبے دے سینٹر چ او پھٹی پرانی چٹائی تے بہ کے علی دا صدقہ کھا کے علی نو اپنے جیسا آکھن والا ملا سر چا، جڑا کائنات دے مرکز دے مرکز دا بھی مرکز بن جے اس نو شریعت چلی یاد ہے۔ تھوڑا جا تامن فرماؤ، اگر سامعین نال مل جان نا جی خطیب دے ذاکر دے وائز دے تو پھر مشکل موضوعات ممبر تے پڑھے جاندے، اگر تسی چپ کر جو ہر بندہ ہی پڑھ سکتا ہے، ذاکرین تاں نہیں پڑھ دے جو تسا داد نہیں دیں دے، تو اتنے بڑے ماحول ہے اتنے بڑے مجمع چ اگر داد تھوڑی ہوئے تو پھر ذاکر اندر ناراض ہوتا ہے، گل کیا ہے جو میری گل نہیں سمجھ نہیں آ رہی۔ زحمت فرماؤ، میرا دل چاہ رہا ہے میں ایسی مجلس پڑھاں جڑی بارگاہ دی باؤنڈری تے ختم نہ ہو جائے بلکہ مومن دے ذہن وچ اس دا اثر باقی رہ جائے۔ فیصل آباد والے مجلس بالکل وڈی نہیں ہوندی جیسے داد چوکھی ہوئے،
مجلس سو وڈی ہوندی جس دا پیغام مومن دے ذہن وچ باقی رہ جائے. علم دی دنیا ہے, فارورڈ زمانہ ہے, ہر بندے دے ہاتھ وچ موبائل ہے, تسی ایتھے بہ کے پوری دنیا نو سرچ کر سکدے ہو. توجہ فرمانا, چونکہ لائیو پروگرام چل رہے ہیں, میں مجلس وچ کوئی مقصد دسنا چاہ رہا. سفر دے مہینے دی مجلس پڑھ رہے ہیں, تمہیں پتہ لگ سی جو سفر دے مہینے دی پڑھی اس, میرا رب تو ویکھنا مضمون. سجے پاسے بیت اللہ تو ملک آباد گئے جس دا نام ہے یمن. جڑے بیت اللہ دے حاجی بیٹھے ہو تائید فرمائے, میں جملے دا انداز تبدیل کردا. بیت اللہ دے اراکین وچوں ایک رکن ہے رکن یمانی. اس رکن دا نام اس واسطے رکن یمانی ہے جو اے اس سمت تے ہے جس سمت تے ملک یمن آباد. اج دا میرا موضوع ہے یمن دیاں او چیزاں جنہاں دا ملک یمن ہے نسبت آل محمدی. ہے جی میرا موضوع جناب نو پسند بھائی مہربانی. جنہاں دا ملک پیارے بھائی یمن ہے نسبت آل محمد دی ہے. پہلا جملہ میں صرف سنانا نہیں بلکہ عزاداراں دی لوہے ضمیر تے نقش کرنا ہے. خطیب آل محمد کتاب دا نام ہے جناب حضرت حسن زیدی صاحب دا لکھا ہے. جملہ فرمیندے ہیں, سیدہ کونین دے فضائل وچ ہر بندہ داد نہیں دے سکدا, ہر بندہ بول نہیں سکدا, بلکہ زہرا سائن دی فضیلت وچ او بندہ ہی بول سکدا ہے جس بندے دی زبان دی طہارت کم از کم کوثر جتنی ہووے. مہربانی بھائی, مہربانی بھائی, تھوڑی نسل آباد ہو. میں گیا کہ تنگ کرنے والا مذاق کر نہیں, جملہ اس وزن دا ہووے جو تھوڑے بولن دا دل کرے تے پھر کنجوسی نہ کرے, بولے ضرور. چونکہ سخیاں دے نوکر ہو تے آل محمد دا نوکر کنجوس تے نہیں نہ ہوندا, بخیل تے نہیں نہ ہوندا. سبحان اللہ دی چھل دیون نہ بندہ تھک تے نہیں پاؤندا. کروں جو لگے آئے جو آل محمد دا ذکر سماعت کرنا ہے تے پھر تھوڑا تھوڑا بول لیا سو تے ماحول بہتر ہوندا جاسی. سرکار علامہ فرمائیں گے, ہر زبان سیدہ کونین دے فضائل تائید نہیں کر سکتی. وہ زبان بولیں دی یہ زہرہ دے فضائل سن کے, جس زبان دی طہارت کم از کم اتنی ہووے جو قرآن پڑھ سکتی ہووے. جڑے بندے سمجھو جو ساریاں زباناں قرآن دی تلاوت دے قابل ہیں, اگلے جملے تے بولن دی کوشش کرائے, جس دے سائے تھلے, جس دی رحمت دے سائے تھلے عالمین نو سکون تے چین لبے اس نو محمد آدین. میرا موضوع تھوڑے صحیح نہیں چاہے, میرا موضوع ہے یمن دیاں چیزاں جنہاں دا وطن یمن ہے نسبت آل محمد دی, جس دی کالی کملی دے سائے تھلے. سنی بھائیاں واسطے انداز تبدیل کر رہے ہیں, جس دی کالی کملی دے سائے تھلے عالمین نو راحت قرار تے سکون محسوس ہوئے اس نو محمد آدین. زمانے دی کلی رحمت نو جس دے سائے تھلے چین آوے اس نو کیسائے یمان یاد ہے. مہربانی, مہربانی جی, خیر ہوئے جی. جس چادر تھلے انبیاء دے سلطان نو چین محسوس ہوئے اس چادر نو کسائی یمانی یادیں. دما جہانا دی رحمت سرکار خیر البشر خیر النساء دے دروازے تھے, امام الانبیاء سیدت النساء العالمین دے دروازے تھے, نبیاں دا سلطان عورتوں دی سردار دے دروازے تھے. اللہ شافیِ معاشر شافیہ روزے جزا دے دروازے تھے. میں صدقہ تھی وہاں دت الباب کی تھی, بی بی پوچھا کون, سرکار فرمایا میں محمد. بیٹا اجازت میں اندر آ جاواں, بی بی مسکرا کے فرمایا بابا کائنات تواڈی, ملک تواڈا, ہلاکت تواڈا, شہر تواڈا, محلہ تواڈا, گلی تواڈی, گھر تواڈا, سہن تواڈا, سہن چرہن والی دی تواڈی. تو اس دروازے تے آ کے اجازت کیوں مانگدے ہو؟ بندہ نہیں آیا جڑا حق جا کے تائید نہ کرے. سرکار فرمایا سیدہ تیرے دروازے تے آ کے اپنی مرضی نال اجازت نہیں مانگدا, اللہ دا حکم آندا ہے باویں بابا ہے اجازت لے کے جا, زمانے نو پتہ لگے بتول دی عظمت کیا ہے. مہربانی بھائی, خیر ہوئے. ذرا روایتی انداز تو ہٹ کے ذاکری سنو نا, جے ذاکری اچ محنت نظر آوے اس نو سنو. میں بسم اللہ کرا. سرکار سیدت النساء العالمین دے گھر وچ آئے, بیٹا میری طبیعت نہ ساتھ, میں صدقہ تھی ہوں, مینوں ذرا اپنی رضا دیو. نبیاں دے سلطان نو زہرا دی چادر تھلے چین آیا. اے کیڑی چادر ہے؟ کسائے یمانی. کسا عربی لوگ تے چادر کو آدھے, ردا بھی آدھے, کسا بھی آدھے.
یمانیتا دے نس چادر دا وطن یمن ہے، نسبت آل محمد ہی آئی تھک گئے اتنا مصائب صدر پڑھ دے اج کل ذاکرہ نو ہون نہیں جلدی ہے چونکہ بانیان دا حکم مجلس مکمل پڑھنی ہاتھ نہیں لانا، تو میں انہوں نے حکم دی تمیل کر رہی ہوں، میں ایک موضوع ایسا شروع کیتا ہے جڑا گھر ونجن تائیں تھوڑے ذہن چ روحانیت بھی رسی اور معرفت چ بلندی ہو سی۔ دوسری وہ شے کیڑی ہے جس کی نسبت آل محمد دی اور وطن اس کا یمن ہے؟ نمازی بولیا میرے نال جڑے اپنے آپ کو مومن کھوین دیو سر چاونا، یہ شے مومن دی نشانی ہے۔ دربار صادق آل محمد، سرکار امام صادق آل محمد ممبر اتنے جلوے فگن، زمانے دی فصاحت و بلاغت، صادق آل محمد دے لبے عصمت دے بوسے ڈیوڑے چ مصروف، مجمع کثیر سامنے، میرے امام دے ایک نوکر ہے سید ابن موسیٰ، پیر سن کے دے مالک میں بڑی غور کیتی ہے، کچھ پتھر ایسے جنہاں دے مقدرے چ لوگاں دے پیراں دیاں ٹھوکر آئے، مالک کچھ پتھر ایسے جڑے تساں جیسے امام دے حد دی زینت بنے ہوئے۔ میں بسم اللہ کہہ رہا بھائی، تحقیق تے بولنے والا مجمع، مالک پوچھنا چاہنا انہاں پتھراں دی قسمت وچ فرق کیوں ہوئے؟ معصوم مسکرا کے فرمایا بہت پچیدہ سوال کیتا ہی، میں مشکل کشادہ بیٹھا ہوں، میں اج راز کھولنا چاہنا، اللہ دی کائنات وچ سب تو بڑا گناہ ہے میرے دادے علی دی ولایت دا انکار، اللہ دی کائنات وچ سب تو بڑی نیکی ہے میرے دادے علی دی ولایت دا اقرار، بندہ کیوں ہے مجلس گائے جڑا بندہ بول نہیں سکدا؟ سگی فرمایا جنہ پتھرا میرے دادے علی دی ولایت دا انکار کیتا انہاں دے مقدرے چ لوگاں دے پیراں دیاں ٹھوکر آ گئیاں، جہڑے جہڑے پتھر میرے دادے علی دی ولایت دا قرار کیتا انہاں دے مقدرے چ میں جیسے امام دے ہاتھی انگل آ گئے۔ مہربانی بھائی، مہربانی، خیر ہو، جس انداز نہ بزرگاں دا دتی ہن میں مطمئن ہو گیا، پہلے میں غیر مطمئن آئی، شاید میرا پیغام مومنین تک پہنچ نہیں گیا، شاید میں موضوع ایسا شروع کر لیا ہے جڑا مومنین پسند نہیں، لیکن ہن میں راضی ہو گیا، دو نمازی میرے نہ بول پے، بزرگ ازادار بول پے، بزرگاں دی داد سنت تو گھٹ نہیں ہوتی، توجہ فرمانا جی، تھوڑی نسل آباد ہوئے، تھوڑا تعاون فرمے سو سیدہ، تھوڑے حق کے دعا فرمے سا، روایتی انداز تو ہٹ کے ذاکری دی سطر تھوڑے حوالے کرنا چاہنا، وعدہ کیتا ہے جو کل تک مجلس تھوڑے ذہن وچ رسی، توجہ فرمانا، مولا میں وہدا پتھر ڈیر سارے جنہیں تھوڑے دادے دی ولایت دا اقرار کیتا، زمرد ہے، یقوت ہے، پکراج ہے، موتی ہے، ہیرا ہے، نیلم ہے، حقیق ہے، لیکن میں جد ویکھیا تہاڈے ہاتھ تے فقط حقیق کو ویکھیا ہے، مالک تسا حقیق ہی کیوں پہندے ہو؟ صادق آل محمد فرمایا حقیق ایسا پتھر ہے دوجیاں پتھراں کولو اس کول فضائل زیادہ ہے، مالک جو فضائل دسا سکدے ہو وہ گل سنا رہے جی تم زندگی چ کم آمنی، مالک کو فضائل سنا سکدے ہو؟ معصوم فرمایا ہاں، میں یونیورسٹی یزدی دا پڑھا ہویا، میں علوم انبیاء دا وارث ہاں، اگر میں نہیں سنانے تے کیسے سنانے؟ مالک میں مہربانی فرماؤ تسا حقیق کیوں پیندے ہو؟ حقیق دی فضیلت کیا ہے؟ معصوم فرمایا اس دی پہلی صفت حقیق پاونا مومن دیاں نشانیاں چ نشانیاں، او میرا خاموش مجمع، جن دے ہاتھ تے حقیق دی مندری ہو سی او مومن ہو سی۔ دوسری نشانی، دوسری فضیلت حقیق دی مالک کیڑی ہے؟ معصوم فرمایا حقیق پاونا میرے نام محمد دی سنت ہے، سنی بھائی تے بولو میرے نال، میں صدقہ تھیواں، صرف سنت جیب وچ مسواک رکھنا نہیں، نبی دیاں سنتاں اور بھی ڈھیر ساری آئے، بادشاہ فرمایا حقیق یمنی دی مندری ہاتھ تے پاونا میرے نانا محمد دی سنت ہے، نمازی بولے آئے تے انج بولے جی میں بولن دا حق ہے، معصوم فرمایا حقیق یمنی دی انگوٹھی ہاتھ تے ہووے نمازی ہووے مومن ہووے محبت علی نہ رکھنا لاوے، ایک رخت ادا کرے سی میں صادق امام زمان دینا، ایک دے بدلے ستا رختاں دا ثواب اس دے نام اعمال دا سی، دعا کم اللہ، مہربانی سائی، نہیں اج نہیں ہچا کے حیدری، بادشاہ فرمایا حقیق یمنی دی انگوٹھی ہاتھ تے ہوے رخت قدا کرے سی ستا رختاں دا ثواب اس دے نام اعمال درج ہو سی، معصوم فرمایا حقیق یمنی بندے دے ہاتھ تے ہوے علی جن ولی اللہ پڑھدا ہوے سیدہ دے دشمن تے لعنت کرن والا ہوے تقیبات نماز فجر تو فارغ ہو کے مصلی عبادت تے بہ کے آل محمد نو وسیلہ بنا کے محمد والے بیت محمد دا نوکر مصلی تے بہ کے
جو کچھ شری حاجت طلب کرے سی، اگر مومن ازادار دی مسلح چاون تو پہلے حاجت پوری نہ ہوئے، شرط یہ ہے جو دل چلی راندہ ہوئے، زہرا دے دشمن تے لعنت کرنا عبادت سمجھدا ہوئے، علی دی ویلا رکھدا ہوئے، مومن ہوئے اور صحیح معنی چ ہوئے، نیندر نہیں کرنی بھائی جان سر اٹھانا، اجا مسلح زمین تو ناچے سی، اگر حاجت روائی نہ ہوئے دے آڑے معاشر دے ہاتھ اس مومن دا اسی دامن میں ساد کے آلے محمد دا اس جملہ اگلا ہے، مہربانی بھائی جان جملہ اگلا ہے، جس جملے تے میں ہر بندے کل دعا چاہتا ہوں، سبحان اللہ دی چھل دے دے میں تھوڑے تے راضی ہوں، ستر بڑی عظیم ہے بابا جی، توجہ فرمانا بزرگوں میرے ال ویکھنا مہربانی کرائے ذرا بابا جی میرے ال ویکھے، ستر بڑی عظیم میں تیجا دے رہے ہیں اس جملے دا، سچی دی آواز نہیں ہے سر تھا تو جاندا ہے جو اور کسے پتھر کو اتنے فضائل نہیں، فقط حقیقی یمنی کول کیوں ہے، بندہ کیوں آیا جڑا نہیں بول سکتا، معصوم فرمایا آ میں صادق دساں جو اس پتھر وچ کیڑی ایسی راز ہے، اس کیڑا اس عمل کیتا ہے، اس عمل دی وجہ تو اللہ نے نہ فیروز نو مقام دتا ہے، نہ یقوت نو دتا ہے، نہ در نجف نو دتا ہے، نہ موتی نو دتا ہے، نہ پھکراج نو دتا ہے، نہ نیلم نو دتا ہے، نہ ہیرے نو دتا ہے، نہ زبرجد نو دتا ہے، فقط اس کو لی کیوں فضیلت ہیں، اس کو لی کیوں مقام ہے، سچی فرمایا سرچا میرے دادے علی دی ولایت اقرار کرنے چ اس پتھر نے سب تو زیادہ جلدی کیتی ہے، اور کیا بات ہے فرنٹ دے بہ کے سن رہا نوجوان، مہربانی ایسی نیکی ہے ولایت اقرار، مہربانی بھائی جان جس جلدی کیتی ہے مالک اجر کیا دیتا ہے، آؤ ذرا قرآن کو پوچھئے جس علی دی ولایت اقرار کرنے سستی کیتی ہے اس نال کیا بنا ہے، کسے عام ہستی دا تذکرہ نہیں، نبی اللہ دا نام ہے یونس، مولا دی ولایت دا انکار نہیں سو کیتا، فقط اقرار کرنے سوچیا سو، تھوڑی جی سستی کیتی سو، مالک نو علی دی ولایت اقرار سستی چنگی نہیں لگی، میرے تھوڑے جیسا نہیں، معصوم نبی ہے، اللہ دا نمائندہ ہے، نبوت والا ہے، توجہ فرمانا، نام یونس کا ہے، اللہ سزا کیا دیتی ہے، معین مدت تک مچھلی دے پیٹ چ رہے ہیں، جنوں سمجھ آوے بولے میرے نال، کسے معصوم نبی دی ولایت اقرار سستی اللہ برداشت نہیں کرے گا، معین مدت تک اس نو ماہی دے پیٹ چ رکھدا ہے، تے اس ملہ دا کیڑا مقام ہے جڑا چھوٹے بیرا دی جتی پاوے، وڈے بیرا دی قمیض پاوے، جمعرات منگ کے گزارا کرے، علی دا صدقہ کھا کے تے علی نو بھونکے، بھلا او بندہ جنت دا منہ ویکھ سکدا ہے جڑا علی دی ولایت دا منکر ہووے، پریشان تے نہیں ہوئے بیٹھے، ادھا گھنٹہ میں پڑھ چکا تے گھنٹہ میں پورا کرنا ہے، اگر تسی ناراض ہو تے مصحف دے صدر پڑھ کے میں یاد کروں، کوئی میرا مولا دل لگا ہے، تھوڑا مشکل ہے تھوڑا خشک، لیکن چونکہ ایام چڑھ رہے ہیں سفر المظفر دے، تو اس ربط نال میں مصائب دے سطر پڑھنا چاہوں، تیسری شے بھائی جان کیڑی ہے جس دا وطن یمن، نسبت آل محمد دی، اے فقط شے نہیں یہ شخصیت ہے، اے جملہ سنی بھائیاں واسطے پڑھ رہے ہیں، تو اس اصلی دے تعارف تو واقف ہو، لیکن جڑا تعارف میں کرا رہا پہلے نہیں ہوئے، نام ہے اویس کرنی، بھائی جان زحمت فرمانا، اویس کرنی، مہربانی چاچا نسل آباد، اویس کرنی، کرن اس دے شہر دا نام ہے بھائی جان، اس دے ملک دا نام یمن، اس مصطفیٰ نو ویکھیا نہیں، تامن فرماؤ جی جڑے بزرگ دار بیٹھے ہو، اس فقط نام محمد سنے ہیں، نام محمد سن کے دل چاہت پیدا ہوئی ہے، امنگ پیدا ہوئی ہے، جس دے نام وچ اتنی چاشنی ہے، اوئے ہوئے ہوئے، جس دے نام وچ اتنی مٹھاس ہے، اللہ جانے اس دا مصطفی چہرہ کیسا ہو سا، ایسی محبت ہوئی، ایسا عشق ہویا، تاریخ بھی یاد ہے سنے جو نبی دا ایک دن شہید ہویا، کیا معیار ہے بھائی عشق دا، اس جملے تے سنی بھائی بولے، شیعہ بھی بولے، رل کے بولے، توجہ فرمانا،
پتھر چا کے اپنے بتی دے بتی تروڑ کے زمین دے سٹ دیتے. جڑا بندہ تائید وچ بولے اس بندے نوں نکی شاہ دا سلام. جڑا نہیں بول سکے سار اٹھاؤ. جڑے زنجیر زن ماتمی بیٹھے ہو میں اس ہستی دا ذکر شروع کیتا ہے جس خونی ماتم دا آغاز کیتا ہے. بھائی تواڈی خیر ہوے تواڈی وکالت کھڑا کرے. پہلا خونی ماتم جناب اویس کرنے کیتا ہے. بھائی میں کولو نہیں رکھ رہا تاریخ آ رہی. میں بسم اللہ اپنے ہاتھ نال اپنے آپ نوں عزیہ دتی. کیوں دتی ہے؟ میں بسم اللہ کرا محبت نبی وچ امام الانبیاء دی محبت وچ کیا عمل کیتا ہے؟ اپنے بتی دم تروڑ کے زمین تے سٹے. 40,000 تو لے کے 60,000 تک نبی دی حدیث کا مجموعہ دلیل پیش کر رہے. 6,666 قرآن دی آیات دا مجموعہ کسے قرآنی آیت وچ کسے نبی دے فرمان وچ اج تک مینوں یا کسے عالم دی نوں چاہے کوئی شیعہ ہوئے سنی ہوئے محدث ہوئے محقق ہوئے مفکر ہوئے مجتہد ہوئے یا مفتی ہوئے یا عام مسیح دا مولوی ہوئے کسے مولوی ذاکر نو کسے خطیب نو اج تک 60,000 حدیث دے مجموعے چ نہ بولے تہاڈی مرضی دی گل ہے پر جملے نو ذہن جگہ دے وے. ایک میں حل دے رہا خونی ماتم دا حل دے رہا. جڑے بندے سوال کردے نا سیاں نے حیدر قرار دے بالخصوص نوجوان بھائیاں تے کالج یونیورسٹی تے ونچ کے نام دلیل دے بھائی توجہ فرمانا. 40,000 تو لے کے 60,000 تک نبی دی حدیث دا مجموعہ 6,666 قرآنی آیات دا مجموعہ کسے اللہ دے فرمان وچ کسے محمد دے پیغام وچ اس خونی ماتم دی نفی نہیں ہوئی. بھائی تھوڑے تاون دا شکریہ. ہاں طریقے جو چاہے سی ایک جملہ ضرور ملنا ہے وہ جملہ میں سجا کے تھوڑے سامنے پیش کرے. جدا پیغام پہنچا ہے نا پاک محمد تک جو میرے عشق کے جو ماتم کیتا ہے تے ماتم بھی عام نہیں ضرب دا ماتم کیتا ہے. اس دے ماتم دے بعد اس دا خون باہر آئے سرکار دو عالم دی آواز ہوئی یا علی جی مالک ذرا صحابہ کو نار رلا. مولا کیڑا کیڑا صحابی ہوئے اشارہ میں کرنا لوں تو دوسرا چاہنا بادشاہ فرمایا فلاں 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 ضرور ہو گئے. میں فضائل جملہ آخری پڑھ رہے ہیں تھوڑی مرضی کی گل ہے محنت تو کرنی نہیں دلا تو بول پوائے. مالک کرنا کیا ہے سکی فرمایا ذرا مدینے دے باہروں اچے پہاڑی تے بجنا ہے کوئی عمل کرنا ہے اصحابہ نو رسنا ہے جو صحابی دا مقام کیا ہے. صحابہ نو دسنا ہے جو صحابی دا مقام کیا ہے. اگے کے سرکار دو عالم پچھے امیر المومنین پچھے سلمان محمدی پچھے صحابہ سرکار ٹردے آدھے مدینے دے باہروں آ کے ایک اشارہ ہے فضائل نے بابا جی نو ہلاوا ذرا نیندر ختم کرن تے جملہ میرا سماعت کرا ہلاوا بابا جی نو بدرگو ذرا اکھاں کھول لے تے میرے پاسے ویکھیا صبح صبح سوں گیو تھوڑی خیر ہوے تھوڑی نسل آباد ہوے. سرکار دو عالم دی آواز نے یا علی اچے ٹیلے تے کھڑ گیا ذرا میرا ویر مینوں دسا نا یمن کیڑے پاسے. بھائی تھوڑی داد تو سچے جاواں مہربانی بھائی جان مہربانی جی تسا گل تے غور ہی نہیں فرمایا محمد پہ آ دے نے علی نو علی منڈ سا یمن کیڑے پاسے. امیر المومنین نے لنگرے سمان و زمین نے باب العلوم نے تاجی اوسیا نے ثابت قدم نے جامع القرآن نے حلال مشکلات نے دافل بلا نے ذاکر اکبر نے رخبر اعظم نے ساقی کوثر نے شیر خدا نے قنو مصادقین نے لائق ممبر نے مانی قرآن نے عین اللہ نے حسن اللہ نے لسان اللہ نے نفس اللہ نے جنب اللہ نے ولی اللہ نے حجت اللہ نے آنے کعبہ نے جانے کعبہ نے شان کعبہ نے نگبان کعبہ نے ملود کعبہ نے باعث بقائے وجود کعبہ نے. امیر المومنین نے محمد دے پیر چومے میرے مالک کو اول بھی ہو آخر بھی ہو اتھر بھی ہو طاہر بھی ہو اولا بھی ہو اعلیٰ بھی ہو کامل بھی ہو اکمل بھی ہو فاضل بھی ہو مولا بھی ہو اللہ دے پیارے معشوق بھی ہو مطلوب بھی ہو معصوم بھی ہو سید بھی ہو جید بھی ہو ساقی بھی ہو ہمیشہ باقی بھی ہو میں غلام ہاں تسی سردار ہو. مولا میرے کول کیوں پوچھدے ہو یمن کیڑے پاسے تسی علوم انبیاء دے وارث ہو میں علی تہاڈی زبان چوس چوس کے عالم بنیا مولا تسی میرے کول پوچھ رہے ہو جو یمن کیڑے پاسے نبی اعظم دی آواز ہوئی یا علی پتہ میں بھی ہے لیکن میں صحابہ نو دسنا چاہنا میں محمد دے بعد جدا بھی دین دا مسئلہ پوچھنا ہوئے پھر علی کو پوچھنا. مہربانی مہربانی علی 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 علی
محمد دے بعد تھوڑی نسل آباد ہوگی. ہوں کوئی تھوڑا جا دل نسل آیا، یہ مطلب ہے ذاکر دا زور منگ دے. نہیں انہوں نے ہڑے زور نہیں ویکھی، نا الفاظ ہی ویکھی. بادشاہ فرمایا میں محمد دا دل چاہ جائے، میرے صحابہ نو پتہ لگے دین دی گل جدو بھی پوچھنی علی کو پوچھنی. سرکار جن اللہ مسکرا کے فرمایا مولا یمن ہے تواڈے سجے پاس. اشارہ سمجھیا جی، پہاڑ دے وزن دا اشارہ. کوئی جملے ایسے ہونے نے بسم اللہ دا ثواب ہوئے. سرکار علامہ نسیم عباس رضوی صاحب قبلہ فرمیندے ہیں جس جملے چ پاور ہوئے نا، جس جملے چ طاقت ہوئے، اس جملے تے خطیب نو طاقت علامہ دی لوڑ نہیں ہوئے. میرے اگلے جملے چ اتنی پاور ہے میں آج تگین البی ادا کرنا جو تہاڈا حق بن دے تئی فرمائے. سرکار فرمایا سجے پاسے یمن. سرکار دو جہاں نے یمن دے پاسے موکی، اصحابہ نے اشارہ کیتا میرے سامنے آؤ. اشارہ سمجھا جی سارے سارے صحابہ سامنے ترتیب نال، جس دا قد لمبائی سامنے کھڑ گیا، جے دا حافظہ کمزوری نال کھڑ گیا، جڑا سپیڈ وچ زیادہ ترکھا ہی او کھبے پاسے بن گیا. توجہ فرماؤ نا، ایک اللہ دے نبی دو صحابی ہے جدی داڑھی بہت لمبی ہے، وہ سرکار دے سجے پاسے سر چکا کے تعارف کراؤں. یہ کون ہے؟ یہ فارس کا نام ہے. انہوں ایک صحابی آخیا تو سلمان فارسی ہے. سرکار محمد مصطفیٰ دے جسم دا سارا خون سمٹ کے کھیے جا گیا. میں صدقہ کیا، نبی دے چہرے تے اللہ دا جلال آیا. سرکار فرمایا خبردار آج تو بعد اس سلمان فارسی نہ کہ سلمان محمدی ہے. فیصلہ آباد والے بول پو میرے نال، اگر دوسرا نہ نہ بولے تو میں اسے موضوع نو فضائل گھنٹہ اور مزید بتا دیں، کیونکہ اگلیاں ڈیوٹیاں بھی ہیں. میرے تے بھی رحم کرو، اپنے تے بھی کرو، تسی بھی ٹیسٹ چینج کرو. قبلہ صاحب تشریف فرمائے، انہوں دا خطاب سنو، تھوڑا بولو میرے نال تنہا مصاحب دا جملہ کھا. اگر تسا نہ نہ بولے جی میں تواڑا معیار ہے داد دے بندہ تو میں مزید گھنٹہ فضائل ہی پڑھ دے رہے. اس سلمان کون ہے؟ ایک صحابی اعتراض کیتا یا رسول اللہ تسا آکھیا ہے گٹ سوا گٹ داڑی، اے سلمان دی نافت تھلے. بادشاہ فرمائے جواب سلمان خود دے لے گا. جملہ سامنے آ گیا ہے تے جملہ مسلے تے عطا ہوئے گا. ہن ویکھنا تسی مسلے دی خیرات وصول کر دیو یا نہیں. جڑے علماء دوست بیٹھے ہو سارے چانا، اتنی نفاست ہے جملے چ اپنے پیروں تے کھلو کے فیصلہ آباد چنیوڑ دا مجمع داد دے ویدا تھوڑی ہو سی نکیشل جملہ عظیم ہو سی. اللہ جانے جڑے بندے بولن دے آدھی ہو یقین تائید فرمائے. سو ممبر تے پہ ہوئے کالے کپڑے دی عزت دی قسم، سلمان مسکرا کے آدھا جتنی رسول آکی ہے نا اتنی داڑی ہے، اس تو بعد والی داڑی نہیں بتول دے دروازے دی بہاری. مہربان او تیری خیر ہوئے، تیری نسل آباد ہوئے. جتنی محمد آکی ہے یار، مہربانی بھائی جان، جتنی میں بسم اللہ کر رہا ہوں، جتنی محمد آکی ہے نا اتنی داڑھی ہے، اس کے بعد علی داڑھی نہیں سیدہ دے دروازے دی بہاری. موضوع ہے نا جی ذہن، یا علی یمن کیڑے پاسے؟ نتیجہ پیش کر رہے، مولا سجے پاسے، اصحابہ سامنے قطار لگ گئی. سرکار فرمایا یا علی. جی مالک. یا علی میرے قریب آ. میں صدقہ تھی ہوں، قرآن دا عالم قرآن دے وارث دے سامنے آیا. صدقہ تھی ہوں، صدقہ تھی ہوں، تھوڑی نسل آباد ہوئی. کعبے دا مالک کعبے دے وارث دے سامنے آیا، وجہ اللہ دا چہرہ. جی بسم اللہ، میں بسم اللہ کرا، چاچا جا خمے غدیر دا موقع نہیں بڑا کھڑا. کیا بات ہے جی، سرکار امیر المومنین امام الانبیاء دے سامنے، وجہ اللہ دا چہرہ محمد چہرے دے سامنے، علی دی اکھاں انج کیوں نہ اکھاں، اللہ دی اکھاں نبی دی اکھاں دے سامنے. سرکار امیر المومنین دے لبے عصمت اپنے مولا دے لبے عصمت دے سامنے، علی مولا دا سینہ بے کینہ امام الانبیاء دے پاک سینہ دے سامنے. سرکار دی آواز نہیں، مولا حکم دیو کیا کرنا ہے؟ یا علی ذرا اپنے جدولائی ہتھاں دے نال میں محمد دے چولے دے بٹن کھولوں. وہ گل ذہن چ نا، 40,000 تو لے کے 60,000 تک نبی دی حدیث دا مجموعہ، 6,666 قرآن آیات دا مجموعہ، کسے آیت چ کسے فرمان چ
اویس کرنی دے خونی ماتم دی نفی نہیں لبھی. جڑا تاریخ جملہ لبے میں صرف پڑھنا نہیں میں ویکھانا ہے. پریشان ہو گئے ہو سیدہ میں کھا سکتا اگر شامل ہو سو ادار دے وکیساں ماحول تو ذہن چاہے گا مدینے دے باہو ریت دا ٹیلا اچھی جاتے کھڑ کے محمد مصطفیٰ سرکار دو عالم نے وجہ تخلیق کائنات نے فخر موجودات نے جد السادات نے میں بسم اللہ کرا. امام الانبیاء نے فرمایا یا علی میرے قریب آؤ. سرکار قریب آئے کون علی جڑا آنے نبی ہے جانے نبی ہے شان نبی ہے نگہبان نبی ہے جس دے ہاتھ وچ لاج نبی ہے جدے ساروں تے تاج نبی ہے جدے نال گل کرنا مہراج نبی ہے. سونا نہیں جی سونا نہیں جا کے جملہ سننا ہے. کسی بندے سوال کیا کہ برادر حسن زیدی صاحب تو میں سننی ہوں تجھے سید خطیب ہو بادشاہ مہربانی فرمائے دسو جو معراج دی ڈیفینیشن کیا ہے لیکن میری شرط ہے جملہ بھی ایک ہوئے تعریف ایسی ہوئے جو سوال دی گنجائش باقی نہ رہ جائے مجلس بلائے جملہ نہ بلائے. سرکار علامہ مسکرا کے فرمایا سر اٹھا میم اور عین کے راج کو مہراج کہتے ہیں. مہربانی سائیں تھوڑی نسل آباد ہوئے. امیر المومنین امام الانبیاء دے سامنے جملہ میرا فضائل الاخری سالہ کسی دا خیر ماڑا نہ ہوئے سرکار دو عالم دے سامنے امیر المومنین سرکار امیر ممکنات سامنے آ کے بعد سے مولا حکم یا علی ذرا مہربانی کرو اپنے سونے ہتھاں دے نال انہاں ہتھاں دے نال جنہاں ہتھاں نوں اللہ نے اپنا ہاتھ تھکیا ہے ذرا میرے سینے دے بٹن کھولو تنیاں کھولو چولے دے بٹن کھل گئے. سرکار امیر المومنین جد اللہ ہتھاں دے نال پاک محمد سینہ چاک کیتا سرکار فرمایا یا علی ذرا ہن پچھا ہٹ ونجو اصحابہ دے پاسے دید بوا کے امام الانبیاء مسکرا کے فرمایا نے صحابہ سار اٹھاؤ میں محمد نو یمن دے پاسیوں ٹھنیاں ہواواں دی او تیری نیندر تو صدقے جاؤں. نہیں نعرہ ایک لاؤ تے شیعہ نعرہ لاؤ بادشاہ فرمایا میں محمد نو یمن دے پاس زحمت تمام ہو گئی ٹھنیاں ہوا آندیاں. عبداللہ ابن مسلم مدینے دا بہت بڑا تاجر گل میں مکا لئیے جی اس ربط نے مسائل نہیں سکتا نتیجہ پیش کر رہے ہیں جو ویس کرنی دا مقام کیا مہربانی سائیں. تجارتی قافلہ تیار کیتا سی چونکہ اس ویلے تجارت دا مرکز ہے یمن. سرکار امام الانبیاء دے پیر چومے مولا میں تجارت دے سلسلے یمن جا رہے مالک تھوڑی بارگاہ چ حاضر ہوئے ہیں تھوڑے پیر چم رہے ہیں دعا فرمایا جدا واپس واللہ منافع دو گنا کیسا کیتا صحابی اے معیار سرکار نے منع بادشاہ فرمایا تو میرے سلامتی اس غرض سے آئے جو تیرا منافع دو گنا ہوئے میں محمد دعویٰ ہو گیا منافع چار گنا ہو سی چونکہ میں صرف سخی نہیں میں کریم ہوں میرے بزرگاں دا سایہ میرے سر تے سلامت ہوئے. فرمائیں سخی یہ ہوندا جڑا سائل نوں سوال دے مطابق عطا کرے کریم وہ ہوندا جڑا سائل نوں سوال تو ود کے عطا کرے. سخی فرمایا تو دو گنا منافع منگے میں وعدہ کریندا چار گنا منافع ہو سی لیکن تو یمن جا رہے ہیں میں محمد دے کم تے کیتی آویں گل ہے نا تھوڑے ذہن وچ میں 40 منٹ دا خطاب کر چکا تھوڑے درمیان 40 منٹ دا میں نتیجہ پیش کر رہا ہوں. اگر تسی اس جملے تے نہ بولے تے میں تھوڑی شکایت سرکار قائم علی محمد دی بار گچ کرے سن چونکہ میں عقیدت نال جوش و جذبے دے نال پوری دیانتداری نال ایمانداری نال میں فضائل سائیاں دے تھوڑی نظر فرمائے اگر اس جملے تے تساں نہ بولے ہر بندے تائید نہ کیتی اس جملے تے میں تائید منگدا پیا پہلے میں داد منگی نہیں اس جملے تے میں داد چاہندا انج تائید فرمایا جویں حسین دے زداد کرن دے آدی انج کرے جویں شیعہ بولن دے آدی مجلس توجہ ہے جی چونکہ ساڈا ماحول تے نہیں آکھو سبحان اللہ تساں خود ہی آکھنا ہے جملہ بڑا وزنی ہے. سرکار فرمایا یمن جا رہے ہیں جی مولا جا رہے ہیں میرا کم کیتیاں میں مولا کوئی حقیق دی مندری لے آواں سخی فرمایا نہیں یمنی گھوڑا لے آواں سخی فرمایا نہیں اچھا مولا کوئی خوشبو لے آواں سخی فرمایا نہیں بادشاہ پھر کیا کام ہے مسکرا کے تھا مولا اچھا کوئی چادر لے آواں یمنی سخی فرمایا نہیں کام کیڑا کرنا ہے مولا فرمایا اتھے ایک پنڈ ایک کرن اس کرنے چک میرا راندا ہے کرن منجے جدو تینوں میرا مل پوے نا اس نوں آکھے محمد آدائی میرا سلام ہو مہربانی بھائی مہربانی بھائی جان بہت شکریہ تو سا جملہ سمجھے نہیں جی سنی بھائی بیٹھی ہو تو مجھے فرمانا جس نوں اللہ سلام کرے
उसनु मुहम्मद आदेन, जिसनु पाक मुहम्मद सलाम भेजे उसनु ओ वैसे ही करने आदेन। अगर आखो देख तोहफा दे मैं बिस्मिल्लाह करा, दंद च दर्द होवे मासूम फरमेंदे होवे मोमिन सैयदा दे दुश्मन ते लानत करना इबादत समझदा, डॉक्टर कोल वंजन दी लोड़ नहीं, पक्की लैण दी लोड़ नहीं, दंद कढ़ावण दी लोड़ नहीं, बावजू हो के दो रक्त नमाज हदिया जनाबे ओवैस करनी है। जिंदगी बार उस दंद च दर्द ना हो सी, रुती तब्दील हो गई है। मैं सदका थी मां, जमाना बदल गया, दौर आ गया बादशाह हुसैन का। अब्दुल्ला इबन मुस्लिम का बेटा है मुहम्मद इबन अब्दुल्ला, बाबे के टुरन के बाद तजारत का पेशा इख्तियार किया, तजारती काफिला तैयार होया नकी मेंबर साहब, तहकीक वेखिया मेरे मजमून, इरादा बना सो मैं अपने बाबे की सुन्नत अदा करा, बाबा जी आ जाओ करीब मैं तुम्हें पुरसा पेश कर, मैं बिस्मिल्लाह कर, बाबे की सुन्नत अदा की, जो मेरा बाबा वहदा ही तो नबी का सलाम कर दई, मुनाफा कई गुना ज्यादा होता है, वारस मुहम्मद मौजूद है, मैं फरजंदे मुहम्मद के पैर चौंक के वजा, मुसाइब कफीयत का नाम है, मुसाइब फन नहीं मुसाइब अता है, सफर का महीना है, सफर का चंद चढ़े ना तो मैं अजादार उसनु मनदा जड़ा हुसैन की छोटी दीन रोवे। सदका थी मैं बिस्मिल्लाह करा, मालिक मेहनत कबूल फरमावे, मैं शिया उसनु मनदा जड़ा सफर के महीने च जाकर का इंतजार ना करे, खतीब का इंतजार ना करे, क्योंकि मेरा दिल आंदा है मैं सत दफा दा करबला दा जवार हाँ, पांच दफा दा शाम दा जवार हाँ, दो हजार रात मैं बाबा जी दे नाल इकट्ठे कीतियां, मेरा दिल आंदा बाबा जी जिहड़ा सफर दा महीना चलदा ना इस फजा चों इस हवा चों हुसैन दी छोटी दी दियां सिसकियां सुनदी, वाह भाई वाह, मैं कुर्बान सदका थी दियां नसीब हो, मैं बिस्मिल्लाह मैं हजार दफ इस फजाए चू मखदूमा दे बहना पे, इंज नहीं हो सकता इस महीने शिया आए न करे, कदी दा मुहर्रम मुकन दे बाद ना समझ करो जो सोग दे दिहाड़े मुक गए, मुहर्रम ते होना शुरू हो जाए, मैं सदका थी वहां दो सफर नू पहली पेशी आई अली दी दी दी, समझ ना जुमले नू बीबी केड़ी है जड़ी बाबे दे सामने ना यार कितने आई खलोती है शराबी दे दरबार में, मर गई हो या मदीने एदी जुत्ती भी शाम ना, मैं सदका थी मोहम्मद इब्ने अब्दुल्ला तजारती काफिला तैयार होया है, ज़ेहन च ख्याल आया सो फरजंदे रसूल दे पैर चूमा, इमाम दे पैर चूमके दा मौला मैं यमन जा रहा, मौला दुआ फरमाओ वापस वल्ला मुनाफा चार गुना होवे, जमाने नो असामे नाला हुसैन रुना है, रोज कहते मुनाफा चार गुना उसी, यमन जो जा रहे हैं मैं गरीब दे कम कीती आवें, जिस घर च दी मौजूद है आए वाजब समझ के कर लवे, मौला केड़ा कम कोई अंगूठी ले आवा कोई हकीक ले आवा कोई चादर जमनी ले आवा कोई घोड़ा ले आवा, सगी फरमाया नहीं अब्बास जी फकरे अलियास दस हजार दिनार चाहिए, दस हजार दिनार चाह के अब्बास ने मुहम्मद इब्ने अब्दुल्ला के हाथ रखे, सखी फरमाया जदा यमन वंजे ना मेन बाजार है सज्जे पासे इब्राहिम नामी सुनार दी दुकान है, उसने वज के कुछ दसन की लोड़ कोई नहीं, ये दिनार उसने हाथ रखे जेड़ी अमानत सी ना बड़े इतराम दे नाल मदीने ले आवे, मैं हुसैन तेरे को मंगदा ये कोजा जो कुछ देसी कोशिश करे उन कोई गैर महरम हाथ ना ला, सदका सदका मैं बिस्मिल्लाह करा, जिमें तू सहाय की थी ना मैं राजी हो गया, सैयदा दा इत्थे छोड़ दो मेरे हिस्से दा पुरसा मुकम्मल है, पर तकमील अज़ाब वास्ते मैं कवैन करदा जरूर हाँ, एक मजमून दा पसे मंजर आंदा एक मंजर आंदा है, तू सा पसे मंजर तेरा सोहना वैन कीता है, यकीनन मंजर सुन के हाय जरूर करे सो हथ सीने ते असी, अदा मैं परेशान हाँ वो केड़ी अमानत है जिसका जिक्र करके हुसैन रोंदे, आदा मैं यमन आया मनु तजारत भुल गई है,
میں رقم چاہ کے سنار دی دکان تے آیا، سفید ریش نون وانگ جکی ہوئی کمر ابراہیم سنار دی، مینوں دسن دی لوڑ نہیں پئی میں کتھوں آیا، میرا سلام کر کے تے انج لگدا ہے مدینے دا مسافر ہے، حسین ابن علی تینوں بھیجا ہے جی چاچا، مینوں حسین بادشاہ بھیجا ہے، آدھے ضعیف دیا کمیاں وسدیاں حجرا عبادت چکے ہے، شیعہ ہوئے ازادار ہوئے آئے نہ کرے میں نہیں مر سکتا، جڑے سید بیٹھے ہوئے جملے تے ماتم دی تیاری کرائے، آدھا روندیاں ہوئی اکھاں دے نال، کم دے ہتھاں دے نال، دو دوراں دیاں جوڑیاں چاہیاں، واہ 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 جزاکم اللہ، علی دیاں دیاں تہاڈے حق وچ حوصلے نال میرا ویر، دوراں دیاں جوڑیاں چاہ کے قرآن دے خلاف وچ بند کر کے ٹردا ہویا میرے قریب آیا، ہاتھ ودا کے آدا ہے میرے مولا نو میرا پیغام دیویں، جتنی دیر انہاں نو بناونے چ مینوں لگی ہے میں وضو دی حالت چلے آ، صدقہ صدقہ میں بسم اللہ کرا، جڑا پیچھے بہ کے روندے پیو تھوڑی نسل آباد ہو، جتنی دیر انہاں نو تیار کرنے چ لگی ہے میں وضو دی حالت چلے آ، ادا میں نہیں ویکھیا جو شے کیڑی ہے، میں قرآن دا غلاف چاہ کے اس اماری تے رکھا ہے جس اماری تے میں قرآن رکھتا ہے، ادا مینوں تجارت بھل گئی، میں قافلہ اپنے نوکراں دے حوالے کیتا، میں گھوڑے تے سوار ہویا، نالے ناکن نعرہ لائیے جس تے امانت سوار آئی، ادا میں مدینے دے باروں آیا، اللہ جانے کیڈا انتظار آئی حسین اپنی امانت دا، حسین انتظار نہیں کیتا جو میں مدینے چ داخل ہوا، مدینے دے باہر یارہ میل تے میرا استقبال کیتا، جنے میں امانت چاہ کے سارا سمجھا جنا مسلے تے وجہ روڑا ہے شبیر دے ہتھا تے رکھیے، اللہ جانے صابراں دا سلطان ترے واری زمین تے بیٹھا ہے، کر کوشش آئے تے کر سکتا ہے، آج واسطے چ نہیں آئے تا تیرے واسطے چ آئے تا، ترے واری تلیا ٹیک کے اٹھا ہے، اے کیڑی امانت آئی اس غلاف وچ دوراں دیاں دو جوڑیاں، آئے او میرے اللہ، انہاں دوراں دا وطن یمن، موضوع میرا تھوڑے ذہن وچ نسبت آل محمد دی، آؤ میرے نال جے ماتم تے جڑدے ہو، ایک جوڑی اس بی بی نوں ملی جڑی اکبر دے حصے دی بہن ہے، ایک جوڑی اس بی بی نوں ملی جڑی اصغر دے حصے دی بہن ہے، طریقہ دی ایک مخدومہ نے پائے نے، ایک بی بی نے پائے نہیں، جڑی بی بی نہیں پائے اس دا نام فاطمہ صغرا ہے، تھک نہیں نہ مکانی بن گئے، جس مخدومہ نے پائے نے او دا نام فاطمہ سکینہ ہے، بی بی پائے کیوں نہیں، سوال ہوندا کیوں نہیں پائے، سین عمر بابا کہے بیٹی صغرا بابے جو یمن چ منگوا کے دتے تیری چھوٹی بہن نے پا لے تسا کیوں نہیں پیندے، میں اس بی بی دا تعارف کراواں سیدادہ، اے او مخدوم ہے جس تھاوی دی دیگر نو اکبر نو رو کے آکھیا اکبر میں تیرے محمل تو نہیں میں تیری جنج تو لے پئی، امیر یہ بندہ جیسا آئے نہیں کیتی او میں صدقہ تھی، ماں نے پوچھا میری دی کیوں نہیں پائے، وین کر کے دی اما میں جنت دے وارث دی ہاں، ترے سال دے بعد میرے اکبر دی شادی ہے، میری برجائی میرے گارے چاسی میں آپ نہ پیندی میں اکبر دی بن رہی نو تحفہ تن پیش، ہائے او میرے اللہ، صدقہ صدقہ مالک وین قبول فرماوے، ہائے کردا کدی کوئی بندہ نہیں تھکیا، جڑے ماتمی زادار بیٹھے ہو ہائے واجب سمجھ کرو، ہن واسطے چ نہیں ہائے جو واسطے چ ہے، جتنے سید بیٹھے ہو مرا معافی دے، دوسری بی بی نے دور پائے نا، آو میں دسا اس بی بی پائے کیویں، اس بی بی ہنڈائے کیویں، مینو اجازت ہے سید زادہ تہاڈی موجودگی وچ میں دسا اس مخدومہ نے پائے کیویں، اس بی بی نے ہنڈائے کیویں، اچھا مصائب کفیت دا نام ہے، مصائب دل دے درد دا نام ہے، میں جملہ سمجھا کے پڑھنا چاہتا ہوں، کیڑا گھر ہے جس گھر چھوٹیاں بچیاں نو میں باوے بابا غریب ہوے نہ سونے دے نہ بنوا سکے، دی دے کنے چاندی دے بندے ضرور ہوے، ہر گھر چ دی موجود ہے نہ سونا نہ بھی ہوے چاندی دے ضرور ہو دے، دور دی بناوٹ کیویں ہوندی ہے بابا جی، تھلوں گول ہوندا ہے، تھلڑی ڈنڈی موٹی ہوندی ہے، اتلی باریک ڈنڈی ہوندی ہے، جدا ماواں دیاں نو دور پویندیاں نے جیڑے آرام نال پواویں، اے جا اتنی نرم ہوندی ہے، بچیاں نوں پاون لگے تکلیف ضرور ہوندی ہے، اگر میں جملہ پہنچا لواں تے پھر ہائے کر لینا، او باریک ڈنڈی موٹی ڈنڈی دے اندر بہندی ہے، بانی مجلس بیٹھے ہائے کرائے، اتوں ایک کنڈا ہوندا ہے، ماواں اس کنڈے نوں بند کردیاں، اور اس کنڈے دی خوبی ہے جب تک وہ کنڈا کھلے نہیں
دور نہیں لاندا میرے نال شامل ہو سارے جب تک کنڈا نہ کھلے دور نہیں لاندا اگلا جملہ کسے مولوی دا نہیں کسے مفتی دا نہیں کسے مجتہد دا نہیں اس امام دا وہڑے جیڑا 1400 سال تو پردہ غیبت وچ رات بیٹھا رہندا ہے امام رو گیا نے میرا سلام ہوے اس دادی تے جدے دراں دے کنڈے باندھن تے دور کنا تو جدا ہو واہ بھائی واہ واہ بھائی واہ علی دیاں دیاں راضی ہوے حسین دی دی نو رومن والے دا دار تھوڑیاں دیاں دے کچ ہوے جدا رو غریب دے غم وچ رو اپنے دکھ وچ کدے نہ رو ڈیر لمبا پڑ چکا کم از کم گھنٹہ پڑ چکا زندگی دا پتہ کوئی نہیں اک وین کردا وین اچ کردا جے میں کرن دا کے ہو سکدا کسے بندے دے گناہ معاف ہوندے ہوے اگر اجازت دیو تے میں دساں میری سائن دے دور کیویں لتھے سیدہ میں مصائب ادب نال پڑھن دا دیا جدا کمینے سمر نے حسین دے گل تے 13ویں ضرب چلائیے 4 سالاں دی دی پیو دے کول آئی امیر بن کے نہیں غریب بن کے اپنی اپنی دی نو اپنے ذہن وچ رکھ اس لائن حسین دیاں ولائل دیاں زلفے چ ہاتھ پایا ہے شبیب دا سر چا کے گھوڑے دی زین اتے چڑھائے حسین دے سارے چوں حسین دیاں گٹیاں اے رگائے چوں خون زمین تے پیا ڈیندا ہا دی حسین دی جولی بنا کے سر دے تھلو بجنا شروع کیتا ہے بی بی آدھی تو جو مار لیا ہے تینوں چاون دا ول نہیں آندا میرے بابے دا سر من دے میں تن دس دی اس نو چاونا کیویں مورے نبوت دا سوار ہے تھک نہیں جڑا مکانی دا دار بن کے آیا ہے جدا ظالم سکینہ دے وین سڑے نا اس مڑ کے بی بی تو ڈٹھا ہے اس لائن نو حسین دا سر بول گیا جدا چمک دے ہوئے دراں تے دید پئی اس ظالم دڑاک مار کے زمین تے آیا ہے شبیب دا سر زمین تے سٹائے سو صاحبان مکہ تلا دن اس انداز دے نال در لہائے سو 4 سال دی بطول منہ دے بار مٹی صدقہ صدقہ مالک ماتم قبول فرماوے علی دیاں دیاں تھوڑا پرسا قبول فرماوے ماں حسین نہیں تھوڑے حق کے چراہ دی ہوئے میں صدقہ تھی وہاں کیونکہ تاریخ دا سفر گئے ایک گل سن لو پھر میں ایک وینڈ کر دا کربلا دی لٹ دا مال مرشد سائی 25 یا 26 محرم نو درباری یزید اچ پہنچے اس لٹ دے مال اے چھوٹی سین دے در بھی آنے صرف در نان انہ دران دے نال زہرہ دی پوتری دا خون بھی آئی میں صدقہ تھی وہاں یزید ایک دیئے جدا نام تاریخ رملہ لکھیا ہے ایک ہندہ دی بیٹی ہے ہندہ قرآن علی دیاں دیاں تپڑے ہیں دی ہر کسے نوں پیاری ہوں دیئے دیاں لے میرے سامنے بیٹھی ہو جے رملہ یزید نوں پیاری آئی تے حسین نوں سکینہ کے لیے پیاری ہو سکتا میں سچ کا تیمہ جڑے دیاں دے ورثہ اپنی اپنی دین اپنے ذہن وچ رکھو تے میں ویڈ کراں جدا ایک گٹھ کھلی ہے نا لٹ دے مال دی وچ در رن بی بی معصومہ دے رملہ سجے پاس بیٹھی ہے بابا اے در مین چ دے دی اسرار کیتا ہے یزید در چاہ کے دی دے ہتھا تے رکھے تاریخ آدھی ہے نوکرانی کلو اپنے کنا چ در پوائے سو کو رملہ روایت کرے دیے جدا اے زخمی خون الودہ در میں اپنے کنا چ پائے میں اپنے بزنس دے سمن دا ارادہ کیتا ہے رملہ دیے میں عالم خواب وچ ڈٹھا ایک زخمی کنا والی بی بی ہے جڑی رو رو کیا دیئے بابا میں تے جو زگی دی دیا بابا تیرا قاتل میرے کو منگیا میں آپ لاڑے وا بابا اس انداز نہ لائے سو نہ میں سجے سم سکتی ہاں نہ میں واہ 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 میری سائن تھوڑے حق کے چلا دی ہوئے رملا دیئے جدا میں دور کرنا چپائے اس بی بی دے وین میں سمبر نہیں دے دے مر گیا ہوا جملہ میں نہ پڑا یکم سفر اور دو دی درمیانی شبائی جدا زہرا دیاں لٹیاں ہویاں دیاں شام دے باہر پہنچیاں میں صدقہ تھی وا دو سفر دی دوپہر علی دیاں دیاں دا شام دے نجس ماحول وچ پہلا قدم آیا ہے اعلان کیتا ہے منادی کرن والے نے جس باغی ویکھڑے ہون بازار اے چاوت اے جملہ میں کسے پتھر دے سامنے پڑا ہو اس وچ خون باہر آوے تس دے شیعہ مادی اولاد مومن میرے سامنے بیٹھے ہو جدا اعلان ہونا جس باغی ویکھڑے ہون بازار اے چا جاوے صاحبان مکہ تا لکھا ہے یزید دی دی رملا قریضہ کن نال لے کے بازار دے ماحول اے چاہیے سنا اس جو باغی آگن میرے بابے دے تاریخ دی یہ پہلا سارے جڑا قرآن پہ پڑھدا ہے باویں 4 سال دی آئی تھکی نہ فیصلہ آباد والے وین کر کے دی جڑا قرآن پڑھے وہ باغی تا نہیں ہوندا
واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، منظر بلند کرو بھائی جان، تھکنا نہیں، آخری جملہ وین پہ کردا، جڑا مریچن دے بعد قرآن پڑھے باغی نہیں ہوندا، نبی ہوندا یا نبی زادہ ہوندا ہے؟ اگلا سر، اے سر نیزے دی انی تے نہیں، گھوڑے دی گردن چے، جڑے غازی دے مرید بیٹھے، بلکہ جملہ دے سیسی کہندے کہ دے مکان دی چھت تے عباس دا عالم موجود ہے، جڑے عباس نو باب الاواز سمجھ دیو، آئے انج کرے جے سڑ مل بنین دی پرسی ہے، عباس دے سر دے قریب آ کے ادھا گھنٹہ چپ کر کے ویندی رہی ہے، وین کر کے آدھی انج لگدا ہے تو لڑیا نہیں، امیر یہ بندہ جیسا ہائے نہیں کیتی لفظ ہوندے نے ذاکری دے، عباس دے زخمی لا مترک تھی کہ دی رملہ ٹھیک پیا دی ہے منو بھین بیراما دی چپ کھا، اگلے سر دے قریب آئیے ڈاڑے سونا سیدے وین کر کے آدھی نہ لڑے آ میرے بابے نال نہ شہید ہوئے آ، اگلے سر دے قریب آئیے سید آدھا جدے متھے تے سیرے دیاں لڑیاں سکیاں ہوئی جائیں، اشارہ کر کے آدھی دعا پی مغدی ہے سالہ تیرے مریچن تو پہلے تیری ماں مر گئی ہوئے عزادار ہوئے سی ہوئے چھوٹی اولاد وارث ہوئے آئے نہ کریں جو ہوئی نہیں سکتا، اگلی سانگ دے قریب آئیے سار چھوٹا ہے سانگ وڈی ہے، آئے او میرے اللہ، آئے او میرے اللہ، میں صدقہ تھی ماں آئے کر دیا وہ، میں آخری جملہ پہ پڑھ دا، اشارہ کر کے دیا او سپاہی کمینہ او جڑا قرآن پہ پڑھ دا ہے او دا کوئی جرم ہو سی، جڑا کہن دی چپ پچ مارا گیا ہے او دا کوئی جرم ہو سی، میرا موضوع توڑے ذہن چے بی بی پائے کی میں تے دور ہنڈائے کی میں اپنے موضوع اچ رہے کے وینڈ کرنا ہے، او جڑا تازہ پرنیش دا مرید گیا ہے او دا کوئی جرم ہو سی، او جڑا کائنات تو سونا مارا گیا ہے او دا کوئی جرم ہو سی، اینو کیڑے جرم اچ مارا جے اے تے جے ماں نو ماں ہی نہیں سڑ سکدا، شیعہ نہ لگا لے، ماتمی نہ لگا لے، میری عزادار نہ لگا لے، سپاہی آدھا سانو جھنکا نہ دے تیرے پیو آکھیا تے مارے، اچھا منڈ سائی دا نام کیا ہے، عامر بھائی جان میری مدد فرمایا میں وینڈ کرا، تھوڑی ایکو ڈے وائے میں وینڈ کرا، اینو کیڑے جرم اچ مارا جے، آواز ہوندا تیرے پیو آکھیا تے مارا، ایدا نام کیا ہے، سپاہی آدھا علی اصغر، ہائے او میرے اللہ، تھوڑا ماسو والیاں بھی دیا علی اصغر، ایدے بابے دا نام حسین، باویں 64 سال دیا سیدہ زمین تے بہ گئی ہے، اکھا بند کر کے دی علی اصغر حسین، علی اصغر حسین، رو کے دی ایک حسین تے ساڈا ہی مرشد ہے، جدیاں بہناں کولو میری ماں قرآن پڑھا ہویا ہے، او دے پتر دا نام ہی علی اصغر ہے، اس اصغر کیتے میری ماں نے پینگا بنوایا ہویا ہے، انشاءاللہ اس اصغر تو غیر ہوئے، اس حسین تو غیر ہوئے، اچھا دسا اس بچے دا وطن کیڑا ہے، حسین کتھا درخنا لہا، سپاہیاں دا جے تفصیل پوچھنی ہے نا، او جڑی تیری عمر دی بی بی ہے، جے دے کانی زخمی ہے، جے دا ساری زخمی ہے، جے دے پیران چی خون جاری ہے، او میں صدقہ تھی وا، جے دے ہاتھی زخمی ہے، جے دی کانڈی زخمی ہے، او دے کل وانج پہنچے، 4 سال دی رملا ٹردی حسین دی پردہ دار دی دے سامنے آئی، ہاتھ چاہ کے آدھیے قیدان میرا سلام، نہیں تو سا جملہ وصول نہیں کیتا، کنیز دی دی پی آدھیے قیدان میرا سلام، میں صدقہ تھی وا، بی بی اچھا وین کر کے آدھنے، بادشاہ دی میرا بھی سلام، قیدان کتنا دی رانی ہے، بی بی آدھیے مدینہ محمد، اے تے شہر میرے مولا دا ہے، میرے مرشد دا ہے، تیرا گھر کیڑے محلے چ، محلہ بنی ہاشم، آواز دائی محلہ میرے سردارا دا ہے، اس محلے چ تیرا گھر کیڑی جاتے، بڈھا یا وین کر کے دیے نہ روا ڈیگر دے ویلے روزہ رسول دا سایہ میرے ویڑے چلا، ادابت حسین دی منتا دار ہو سے، ایا گھر تے میرے مولا دا ہے، او میں صدقہ تھی وا، کہندی دیئے بی بی آدھی رملا تو کہدی دیئے، رملا دیئے میں بادشاہ دی دیا، اچھا وین کر کے آدم تو فقط بادشاہ دی دیئے، میرے پاس ویکھ میں بادشاہ ماں دے بادشاہ دی دیئے، اکا میں وین کرنا ہے جڑے ماتمی عزدار میرے سامنے بیٹھے ہو، بھائی جن ممبر دے پہ ہوئے کالے کپڑے دی عزت دی قسمے، رملا دے وین بلند ہو گے پہلا وین کر گیا دیا، ویک میں فقط بادشاہ دی دیاں، میں قیمتی لباس با کے آئیاں، تیرا پرانا چول ہے شیعہ نہیں ہو سکتا جڑا آئے نہ کرے، اچھا وین کر گیا دے نروا علی اکبر دی شادی کی دے، تے میڈے پیو کپڑے بنوائے، بی بی یاد نے میں سامب رکھے، دیدامی قومتا سونا سیرے، رو رو کے بعد یاد نے میں کون شام غریبا لوٹ پہ،
سید من معافی دے جو آواز آندے یزید دی تو کوئی عام مہندی لائے آواز آندے میرے پاس ویک میں عام مہندی نہیں میں اکبر دے خون دی مہندی لائے آواز آندے میں دڑے میں غازی دی رات دی مہندی لائے آواز آندے میں تونڈے میں حسین دے خون دی مہندی لائے اگلا سوال شیعہ قوم قبر چ نہیں بول سکتی جتنے زنجیر سن ماتمی میرے سامنے بیٹھے ہو یزید دی ہدیے ویکھ میں سونے در پا کے آئیاں او قیدن بی بی تیرے کناں چ رات جاری ہے بی بی رو کے آدنے در تیرے نہیں اے میں اجڑی دے دورین رملا دیے میرے بابے مینو منگوا کے دتین بی بی آدیے میں صدی قاتل کبرا دی پوتریاں ہنے لہا کے ویکھ لویں جے نال خون ہوے سمجھ ونجے کوئی لانداری آئے میں منتا کریں دی رہیاں ساجی رملا دور لہا کے ہتھاں تے رکھے نا حقل مار کے آدیے صحیح دی دیئے دور لین نہیں تے لے لے دوراں تے میری سائن دی دید پئیے شبیر دی بچڑی مٹیاں تے جھڑ پئیے اچا وین کر کے آدنے انا دوراں دی او میں کو لوڑ نہیں وہ یہ کمنا تو جڑی تے لا دے بی بی آدنے جے واس لگ دائی تا اے رملا وہ میں کو پیو دا سر منگوا دے او میں چمڑیے داڑی ہائیو بابے دی میرے دل دی پیاس بجا دے بی بی آدنے کھڑا ہس دائی قاتل جی بابا میں نو کرا چاچا بھائی کے ماتم کرے سو عامر بھائی میری مدد فرمایا میں اگلا بہن کر رہا جی بابا میں نو کرا رو رو کے ودے یاد نہیں نا درا دی او میں کو لوڑ نہیں یہ کمنا تو جڑی تے لا دے بی بی یاد نے جے بس لگ دائی تا اے رملا میں کو پیو دا سر منگوا دے او میں چومنیے داڑی جی بابا میں نو کہہ رہا جڑے ماتم دے آدیو جتنے ہلکی بابا میں نو کہہ رہا میں چومنیے داڑی ماتم سونا لگدا ہے میں چومنیے داڑی ہائیو بابے دی میرے دل دی پیاس بجا دے بی بی آدیے کھڑا ہس دائی قاتلا او میڈے اکبر دا میڈی نظار تو دور ہٹا دے جتنے ہلکے دے ماتمیوں ہاتھ بلند کرو ہلکے دے ماتمی ہاتھ بلند کرو ہائے نہ کر سکو سردا پور ساڈے آئے سیدو کے منت کرے نہ چاہے کوئی بیٹھا چاہے کوئی کھلوتا ہے ایک واری سردا ماتم کر رہا ہے تن حسین دی دید زخمہ دا واسطہ ہے اس علاقے آلیو وین کر کے رملہ رنی ہے حقل مار کے آدھی ہے تیرا بابا مارا گیا ہے تیرے بھرا مارے گئے تیرا چاچا مارا گیا ہے اللہ دے نام تے دسیا جس چاچے دے سہارے وطن تو ٹری ہے منڈ سا جدا تیرے دور لٹیچے نے تیرا سہارا کن گیا اس علاقے آلیو جدا دوراں دے لٹن دا نام آیا ہے بی بی آدھی ہے یزید دی میرے گالے چھ بائی پھا میں تینو ڈسا تیرے پیو دے قدر میرا دور کن لہائے نا آواز آدھے ڈس دی کیوں نہیں سکینہ رو کے آدھی ہے پہلے زلفاں ویچا او ساتھ پایا وہ پیچھے ظالم ظلام کمایا بی بی آدھی ہے کربل تو گن کے آئیو شام تائی وہ میں کو گھوڑیاں نال بجایا او میڈے سارے چ زخا